عزت ودھائی۔ لو جی، عبداللہ بھٹی ساڈا اوہ سجن اے کہ جیہڑا بڈھا بڈھا کوئی نہیں، ایہہ تہانوں بڈھا لگدا اے، لیکن ایہہ نوجواناں نالوں وی پرجوش اے۔ جناب عبداللہ بھٹی صاحب، عبداللہ بھٹی صاحب۔ میرے دی چھوٹا کیوں رکھے ہو؟ کی گل ہوئی؟ نہیں، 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 پیرا ساڈے نال زور پا یار، سانوں وی شعر آ لین دے۔ ساڈا یار ہووے سانوں یار، ڈکنے گئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یار ڈاکٹر آ گیا، 1 منٹ۔ واہ جی واہ، واہ جی واہ، سبحان اللہ جی۔ بہت بڑی ہستی، پاکستان دی بہت بڑی ہستی، جناب ڈاکٹر رانا ادریس اور انہاں دے ساتھی ایڈووکیٹ محمد ایوب صاحب اور انہاں دے نال جناب قصور دی بہت بڑی ہستی ڈاکٹر امیر پیش خم تشریف لے آئے نیں۔ انہاں دی تعریف، انہاں دے الفاظ، میرے کول کوئی اکھر نہیں کہ انہاں دی میں تعریف کر سکاں۔ جناب ڈاکٹر رانا ادریس صاحب اس بزم دے بہت بڑے زینت، پاکستان دی شان، اور میں انہاں دے واسطے چند الفاظ کہنا ضروری سمجھاں گا، لیکن ایہہ پہلے سٹیج تے تشریف لیاون۔ جلدی جلدی جناب ڈاکٹر رانا ادریس صاحب، پاکستان دے the motivational speaker of Pakistan, the big personality, big hand for the big personality of this big منچ، ڈاکٹر رانا ادریس صاحب اور ڈاکٹر امین پیش خم، جناب ایڈووکیٹ محمد ایوب صاحب۔ Welcome, welcome اور خوش آمدید۔ دھنیواد ہے جناب ڈاکٹر رانا ادریس صاحب واسطے اور موٹیویشنل سپیکر، پاکستان دے بہت بڑا نام جناب ڈاکٹر رانا ادریس صاحب۔ لو چند الفاظ ڈاکٹر محمد رفیع صاحب، ماشاءاللہ، یقین نہیں سی کہ ساڈی محفل وچ ایڈی وڈی ہستی آئے گی۔ جناب doctor Rana Idris, the motivational speaker of Pakistan, doctor محمد امین، جناب ایڈووکیٹ محمد ایوب، جناب ڈاکٹر محمد رفیع، ویلکم۔ میں انہاں نوں خوش آمدید کرنا پنجابی وچ وی تے انگلش وچ وی۔ مینوں پتہ لگ گیا ہے۔ بہت شکریہ جناب ڈاکٹر امین صاحب۔ رانا ادریس، میری جان، میرے وڈے ویر، ڈاکٹر رانا ادریس، the motivational speaker. السلام علیکم۔ السلام علیکم جی۔ میاں صاحب۔ جناب غازی محمود، بسم اللہ، بسم اللہ، میرے وڈے بھرا ڈاکٹر رفیع صاحب اور اس میں بیٹھو، بیٹھو، بیٹھو۔ بزم دے بہت وڈے شان ہے۔ بیٹھو۔ عبداللہ بھٹی صاحب بیٹھو، ڈاکٹر صاحب تشریف رکھو۔ رانا ادریس صاحب، چند الفاظ۔ ایسی ہستی نے، رحمت قادری صاحب اس بزم دے صدر، ملک حنیف برکی چیئرمین اس بزم دے، اور اس بزم دے غازی محمود بانی اس بزم دے۔ میں انہاں نوں تشریف لے آؤ تاکہ انہاں پرنور ہستیاں دا اچھی طرح استقبال کیتا جائے۔ جناب، چند الفاظ ڈاکٹر رانا ادریس صاحب۔ کجھ لوگ، ڈاکٹر صاحب، تہاڈی نظر ہے، کجھ لوگ پھلاں ورگے ہوندے نیں۔ سجنو سنو، اج ایہہ کون ہستی ہے، میں انہاں دا تعارف کرا تے نہیں سکدا۔ اگر میں انہاں دی تعریف کراں وی تو انج ہی ہووے گی جیویں سورج دے سامنے چھوٹا جیہا دیوا رکھ دتا جائے۔ میرے کول نہ اکھر نیں، نہ شبد نیں، نہ لفظ نیں تے نہ ورڈز نیں کہ میں انہاں دی تعریف کر سکاں۔ ڈاکٹر رانا ادریس صاحب اوہ پھل نیں، جتھے جاندے نیں اپنی خوشبو بکھیر کے جاندے نیں، تے جدوں جاندے نیں انہاں دی خوشبو مکدی نہیں بلکہ پورے باغ نوں مہکا کے جاندی ہے۔ جناب، ایہہ اوہ ہستی نیں جنہاں نے پاکستان دے، پنجاب دے، چاہے اوہ فوج ہووے، چاہے اوہ پولیس ہووے، چاہے اوہ ڈاکٹر ہون، چاہے اوہ استاد ہون، انہاں نے انہاں نوں اس طرح ٹرین کیتا ہے، اس طرح انہاں نوں عقل دتی ہے، اس طرح انہاں نوں دانشمندی دتی ہے کہ اج اوہ پورے پاکستان دی خدمت کر رہے نیں۔ جناب doctor Rana Idris, the motivational speaker of Pakistan, اج ساڈی بزم تے تشریف لائے نیں۔ میں انہاں نوں ویلکم کرنا۔ اک چھوٹی جیہی، چھوٹا جیہا شعر تہاڈی نذر اے۔ شعر تے اردو تے، لیکن ایہہ تہاڈی شخصیت، تہاڈی پرسنالٹی تے فٹ بہندا اے۔ تہاڈے نام اے۔ لکھدے نیں کہ کل 14ویں کی رات تھی، شب بھر رہا چرچا تیرا۔ کل 14ویں کی رات تھی، شب بھر رہا چرچا تیرا۔ کچھ نہیں کہا یہ چاند ہے، کچھ نہیں کہا چہرہ تیرا۔ ہم سے بھی پوچھا گیا، ہم بھی وہاں موجود تھے۔ ہم سے بھی پوچھا گیا، ہم چپ رہے، ہم ہنس دیے، مقصود تھا پردہ تیرا۔ دا موٹیویشنل سپیکر ڈاکٹر رانا ادریس صاحب۔ میری گزارش ہے کہ ایہناں واسطے تالیاں لگائیاں جان، ڈاکٹر رانا ادریس صاحب۔ جناب عبداللہ بھٹی صاحب اپنا کلام پیش کرن گے۔ میرا خیال اک بڑا نام مرزا بھٹی للیانی دا، اک بڑا نام، بہت لیٹ نال آئے نیں۔ میری اوہناں اگے گزارش ہے کہ اوہ سٹیج تے تشریف لے آون، کیونکہ اوہ اس بزم دی جان نیں تے ساڈی محبت دا اوہناں نوں بھرپور اندازہ وی ہے۔ جناب مرزا بھٹی صاحب جتھے وی ہے نیں، موجود نیں، تشریف لے آون۔ اس توں بعد حرم شریف لہنگا ہاؤس والے ساڈے کول تشریف لے آئے نیں، اس بزم چ حاضر ہوئے نیں۔ ایہہ صوفیانہ بزم ہے، اس واسطے میں حاضر دا لفظ کہاں گا۔ بہت بہت شکریہ جناب حرم شریف لہنگا ہاؤس والے، بہت شکریہ کہ تسی ساڈے تشریف لے کے آئے ہو ساڈی اس بزم دے وچ۔ جناب دا موٹیویشنل سپیکر رانا ادریس صاحب، بہت بہت شکریہ تسی تشریف لے آئے۔ اور بہت دوروں اک ایسی پیاری ہستی رانا ایڈووکیٹ محمد ایوب نارووال توں ساڈی اس سٹیج دی دھم دور دور تک پہنچی ہے، اوہ تشریف لے آئے نیں اور اج دے اوہ چیف گیسٹ نیں جناب رانا محمد ایوب ایڈووکیٹ نارووال توں۔ بہت خوبصورت جناب نیں، ایہناں واسطے خوبصورت تالیاں ماریاں جان، کیونکہ ساڈی بزم دے چیف گیسٹ نیں۔ جناب غازی محمود صاحب، میں تہانوں دعوت داں گا کہ ڈاکٹر رانا ادریس صاحب دی دستار بندی کیتی جائے۔ بہہ جا بھا، ڈنگر چونے جا کے توں۔ ہاں، بھج بھج جانا پین ڈیا۔ بندے بہت زیادہ نیں، بندہ ذرا جلدی کرو۔ ہاں جی، رحمت قادری صاحب اس بزم دے صدر اور میرے وڈے بھرا، میری جان۔ جیہڑے لوک کہندے نیں نا کہ رحمت قادری تے یونس، ایہناں دا پتہ نہیں کیوں پیار ہے۔ اوہ ایہہ میرا وڈا بھرا ہے، میں اوہدا چھوٹا بھرا۔ اور جتھے ساقی ہے، اوتھے رحمت قادری ہے، جتھے رحمت قادری ہے، اوتھے ساقی ہے۔ جی، رحمت قادری اس بزم دے صدر، میں اوہناں نوں دعوت داں گا کہ جناب ڈاکٹر ایوب صاحب، رانا ایوب صاحب ایڈووکیٹ نارووال دی دستار بندی کرن۔ جناب عبداللہ بھٹی صاحب، اپنا کلام پیش کرو اور کوشش کرو کہ بہت چھوٹا ٹھیک ہو گیا جی۔ پیش کرو تاکہ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ جی، عبداللہ بھٹی صاحب۔ گھاٹے نفعے دی نہیں پرواہ اوتھے، جدوں حق دی گل تے اڑی دا اے۔ سنے بچیاں شہادت دی پینگھ اتے، تے جھوٹا عظمت دا لین لئی چڑھی دا اے۔ تے آن عینک نگینے دی مندری وچ، او نگ اپنے خون دا جڑی دا اے۔ او چڑھ کے نیزے تے پاک حسین دسیا، او لوکو انج قرآن نوں پڑھی دا اے۔ او چڑھ کے نیزے تے پاک حسین دسیا، او لوکو انج قرآن نوں پڑھی دا اے۔ اک رباعی ہور۔ در پنج تن پاک دا ملیا میں، تے بوہے بوہے اتے جان دی لوڑ کوئی نہیں۔ جنھے پنج تن پاک نوں منیا اے، او رہندی دوہاں جہاناں وچ تھوڑ کوئی نہیں۔ تے بیٹے علی دے نیں دوہترے، ایہہ نبی دے نیں، او انہاں وانگ پچاون دا توڑ کوئی نہیں۔ او سارا جگ سردار میں بھلیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ او سارا جگ سردار میں بھلیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ مینوں حکم ہویا میں چھوٹا جیہا شعر پڑھنا سرکار دا، جیویں میرے صاحب آکھن اوسے طرح ہی۔ میرے شہنشاہ فرماؤندے نیں کہ رانجھے ٹردیاں ہویاں وچار کیتی، کوئی ہور فریب بنائیے جی۔ پٹ بوٹیاں ٹلے دیاں پا بگلی، تے دھپے رکھ کے چا سکائیے جی۔ تے چونا پیس کے بل وچ پا لئیے، او تباشیر دا رنگ وکھائیے جی۔ او اٹ سٹ دیاں جڑاں نوں او پٹ کے تے جڑ پان دی آکھ سنائیے جی۔ تے چھان کٹ کے پیس کے ایہہ پا بگلی، او ہوکا بیدگی چا دوائیے جی۔ او کسے پھند فریب جے او ملے پیارا، ٹونا سحر جادو پڑھ آئیے جی۔ میاں لال شہباز حسین وانگوں او ونگاں چوڑیاں نتھ وی پائیے جی۔ او وچوں اٹھ کے، او وچوں مجلسوں اٹھ کے، او وانگ مجنوں تے پیر کتیاں دے چم آئیے جی۔ درس یار پیارے دے ویکھنے نوں ویدا جوگیاں لائیے جی، او وارث یار دا تدوں او دیدار پائیے۔ تے جدوں اپنا آپ گوائیے جی۔ ڈاکٹر رانا ادریس صاحب اور ساڈے چیف گیسٹ رانا محمد ایوب صاحب، welcome. اچھا، میں اک عرض تہاڈے اگے کردا جاواں، ڈاکٹر رانا ادریس صاحب اوہ پہلی ہستی نیں جنہاں نوں وارث شاہ انٹرنیشنل ایوارڈ نال نوازیا گیا۔ ایہہ اوہ ہستی نیں جنہاں نے پنجابی دی اس قدر خدمت کیتی کہ ایہناں نوں وارث شاہ انٹرنیشنل ایوارڈ نال نوازیا گیا۔ اج ساڈی محفل تے، ساڈی بزم تے تشریف لیائے نیں جی، ساڈا دھنواد اے تے ایہناں دا بہت بہت گزارش کرنا میں کہ ایہہ میری ول توجہ دین۔ ڈاکٹر رانا ادریس صاحب، بہت بہت شکریہ، تسیں تشریف لیائے۔ لو جی، قیصر رضا، بہت ہی خوبصورت، اس قصور دا اک ابھردا ہویا نوجوان ستارہ، کلاسیکل فنکار، اپنے سر دے اندر رہن والا فنکار۔ بہت ہی گھٹ لوکاں نوں ایہہ اللہ تعالیٰ عطیہ دیندا اے۔ جناب قیصر رضا اپنا کلام پیش کرن گے۔ میری اوہناں اگے گزارش اے کہ مختصر کلام پڑھن تاکہ دوسرے وی پڑھن والیاں نوں موقع ملے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ ساڈے جتنے مہمان ساڈے سٹیج دی زینت اے، دل دیاں اتھاہ گہرائیاں دے نال خوش آمدید کہنے آں۔ سب نوں السلام علیکم۔ کلام نعت دا، مخاطب رانجھے دے نال، رانجھے نوں کہندا اے، کھا رزق حلال تے سچ بولیں، چھڈ دے توں یاریاں اوئے چوریاں اوئے۔ توبہ کریں تقصیر معاف تیری۔ ہو جیویں پچھلیاں صفاں نگوریاں وے۔ تے آ چھڈ چالے خواری پنے والے، چنی پاڑ کے کیتیاں ہے موریاں اوئے۔ پچھا چھڈ جٹاں خصماں سانبھ لئیاں۔ جیہڑیاں پاڑیاں کھنڈ دیاں بوریاں اوئے۔ تے جو راکھاں جو تیرے لیاں، جیہڑیاں ایلیاں پنیاں توڑیاں اوئے۔ دھو دھا کے مالکاں ورت لئیاں، ہاں، جیہڑیاں چاٹیاں کیتیاں کھوریاں اوئے۔ تے چھڈ سب بریائیاں تے اوئے پاک ہو جا، نہ کر نال جگت دے زوریاں اوئے۔ رولے وچ توں جڑیا کم چوری ہو، کوئی خرچیاں نہیں بوریاں اوئے۔ تے تیری عاجزی عجز او منظور کیتی، تاہیں مندراں کن وچ سوریاں اوئے۔ وارث شاہ نہ عادتاں جاندیاں نی، ہاں، بھاویں کٹیے پوریاں پوریاں اوئے۔ ماشاءاللہ، قیصر رضا، بہت خوبصورت، اللہ تیری زبان دا تاثیر عطا فرمائے۔ اچا نام ہے ماں بولی دا، اچا نام ہے وارث شاہ دا۔